سچی گل یہ زانی صاحب بلوچ صاحب یہ گلاں بڑیاں کھڑیاں ہیں اج گھر کیوں اجڑ رہے نے اج منڈے 12 بجے تک باہر کیوں بیٹھے نے آ منڈے قسمیں نالی تے بیٹھ کے مچھر چ گلاں کر رہے ہوندے نے آ نالی باہر قسمیں مچھر تے بیٹھے مسیتے انہاں نوں 5 گھنٹے باہر نہیں نہیں مولوی جی سانوں مچھر لڑدا تے اوتھے گلے چ گلاں کردے موبائل تے جا کتے تے چڑھ دے نے انہاں نوں پتہ نہیں لگدا صحیح گل کئی نوں کتے پائی جاندے صحیح گل میں ویکھیا منڈے موبائل تے گلاں کردے کدے تر اوے احمد بولدا نہیں ہے مفتی بول ذرا یہ ساڈا 94 آیا بلوچ صاحب دے نال اللہ عمر چ برکت فرمائے ایدا بھی بیاہ نیڑے آ گلاں سن لا یہ ساریاں تو بیوی نوں سمجھاونیاں کہ میرا اپنا بھی ناصر مدنی صاحب کہہ رہے سن لفظ بڑے وڈے نے جے اج گل سمجھ آ جائے نا میں دسنا ویں بچیاں دا مدرسہ ہے تے اسی بچیاں دی تربیت کیویں کرنے آ جے چاہندے جے انج دی تربیت تاڑیاں دا دی بچیاں چاہ جے حضرت صاحب کو بچیاں داخل کرا دو گھر بھی وسن گے قبر بھی وسے گی حشر بھی وسے گا جنت بھی وسے گی بیوی بڑی نیک کہندی ہے بہ جا سام کے رکھے نے کام دی جگہ تے لائے نے سویرے دساں گی تے بندے بھی تیرے میرے ورگے نہیں سی نہیں ہنے ہی دس اب کئی بڑے بندے امترے بڑی زدے پہ جاوے نالے بھی زدے پہ جاوے تے تیرے تو اچھ فرقی مرد نو اللہ نے حاکم بنایا ہے تے شیخ صاحب نو پوچھو حاکم دی تعریف کی ہے حاکم جیڑا ہے وہ اپنے عہدے دے مطابق ظرف رکھدا ہے او دی اونی برداشت ہوندی ہے اونا اونچا ظرف ہوندا ہے اونی وڈی سخاوت ہوندی ہے او دی اونی پتر لائٹ نہ جلا بیٹا میں کتنی کو بار کہوں گا یہ بات سنے اگر تینوں اللہ حاکم بنایا تو وڈا حوصلہ کر تے اب بیبیاں کول بندے دے بہ بھی جاننا تے بندے کئی لڑن دے بانے کرن ہن بولدی نہیں بھی مرچے ہن چپ لگی تے چپ رہن دے بیٹا بیٹھ جا اودن میڈم نے سارے مولویاں نو خطاب کیتا مولوی قوم کدی چپ نہیں رہندی اودن سارے چپ بیٹھے سی پہلی یہ بھی تاریخ لکھی جائے گی کہ شیخ الحدیثاں نو خطاب حضرت مریم صاحبہ نے کیتا ہے سچی یہ بھی تاریخ لکھی جائے گی حضرات گل بڑی وڈی توجہ یہ کو میں نے خلاف بات تو نہیں کی حضرت صاحب تو ٹینشن نہیں لینی یہ بات سننے بڑی قیمتی بات ہے بی بی نے جناب اعلیٰ بڑی خدمت کی تھی سویرے فجر دی اذان ہوئی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح الصلاة خير من النوم الصلاة خير من النوم الله أكبر الله أكبر لا إله إلا الله
اسی ایتھے اذان پڑھیے لوکی کان لا کے سندے نے تے جنہیں مسجد نبی چ پڑھی ہونی ہے مسجد دی آواز آئی نا تے حضرت انہیں اٹھے تے مسیتے چلے گئے تے اگے سونی جی آواز والا ہے بچہ قرآن پیا پڑھیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. ہن پیچھے جناب قرآن سنن والا سندا پیا ہے سلام پھریا مسجد نبی دا مسئلہ ہے مسجد نبی ہے آندے نے بچہ کون پیاری آواز چ قرآن پیا پڑھ رہا ہے آندے نے اے جناب مدینے دا عبدالرحمان نامی بندہ ہے تے وہ نبی پاک دا دین لوکاں تک پہنچان لی تبلیغ تے جاندا ہے تے اے او دا بچہ نبی دے مسلے دا وارث بن گیا ہے تے اے حدیث رسول پڑھا رہے نے انہاں دا نام امام ربی رحمت اللہ علیہ حضرت امام ربی قرآن پڑھا رہے حدیث پڑھا رہے نے عبدالرحمان دیاں اکھاں ڈھل پیاں تے اینی خوشی ملی جویں جنت دا اعلان ہو گیا ہے تے گھر دوڑیا آیا تے بیوی نو آندا مبروک الم مبروک مبروک الم مبروک مبارکہ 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 بیوی سمجھ گئی کچھ ویکھ آیا ہے کچھ سونا آیا کچھ ویکھ آیا ہے ایک قرآن کنا نال سونا آیا ہے اپنے پتر دی امام چ قرآن پڑھ سونا آیا ہے اپنے پتر دی امام چ نماز پڑھایا ہے اللہ کاش دنیا چ سانو انج دے پتر دے اسی انہاں دیاں امامتاں چ نمازاں پڑھیے حضرت امام علی حذیفی اللہ انہاں دی عمر چ برکت فرمائے مسجد نبی دے امام نے تے پتر بھی مسجد نبی دا امام ہے آج مولانا امام کعبہ شیخ عبداللہ جوہنی دے والد فوت ہوئے تے جناب انہاں مسجد نبی چ کل دفن کیتے نا دی نال بقیدہ قبرستان وہ کتنا باپ خوش نصیب ہے کہ پتر افسر بھی نہیں ساری کائنات تے افسر او دے پیچھے نماز پڑھ دے مسجد نبی چ تے جناب پتر جنازہ پڑھایا ہوئے گا قبر چ باپ نو اتار رہے نے کار آیا مبروک مبروک بیوی سمجھ گئے مبارک دے رہے آئے کچھ ویکھ آیا ہے آندھی قادیاں مبارکاں دینا ہے کہندی وے کرما والے آؤ قادیاں مبارکاں دے رہے ہیں آندے نے جڑا دین دی تبلیغ کرنے واسطے میں شہروں باہر گیا سا اللہ نے میرے گھر دین دا تھم پیدا کر دیتا ہے جدے مگر میں نماز پڑھی ہے وہ امام ربی میرا پتر ہے میرا بیٹا ہے وہ لوگوں سالاں دا سفر کر کے باپ آیا بیوی کہندی ہے 30,000 دینار چنگائی یا پتر چنگائی آندا لکھاں دینار ہون اس پتر دی جُتی تو وار دیواں آندی میں 30,000 دینار لا کے تیرے پتر نو دین محمد دی تعلیم دوا دیتی ہے آج تھاڑے چدرہ گریبان جان کو حدیث رسول پڑھان واسطے کتنے کو خرچ کر دے جے انگریز دی زبان سکھان واسطے لکھا کروڑا لا دیتے 6 مہینے دیاں فیساں ڈائریکٹ جمع کراؤں دے جے لوگوں ڈاکٹر بنان واسطے 1.25 کروڑ سال دا لاندے جے 6 کروڑ چ پتر ڈاکٹر بندا ہے جا کے وے داخلہ نہیں ملتا کالجاں چ او دنیاوی تعلیم پڑھانا ہے تینوں 5 منٹ بھی ڈاکٹر صاحب نہیں دیندے کول بیٹھ کے کیونکہ ڈاکٹر بڑا بیزی بندہ ہو جاندا ہے او دی زندگی بڑی بیزی ہو جاندی ہے ہائے ہائے قیامت نو کی جواب دیں گا اللہ تیرے نبی دا دین سکھان لی اسی ایک بکرے دے کھل سال چلائے سے تے او بھی اپنے محلے دے درس وچ تو ساڈا کاری پڑھاندا سی او دس قیامت نو کیڑیاں لفظاں نال غیرت نہ کھڑاویں گا او دین سکھن سکھان واسطے ادھر نامہ مال تو ایک بکرے دے کھل نکلے گے تے انگریز دی زبان سکھان لی 10 کروڑ نکلے گا
کاش وہ میری بیٹی ہوندی، میری بہن ہوندی، میری ماں ہوندی۔ اج میں فخر نال گل کردا کہ میری ماں نے 30,000 دینار لا کے تے پتر مسجد نبی دا امام بناتا۔ ساڈیاں ماواں تے کٹ کے سکول چھڈ کے اوندیاں نے، امام ربی جنہ پیغمبر دا دین میرے تک پہنچایا ہے، ماں مسجد نبی تک چھڈ کے اوندی ہے۔ لوگوں توجہ میرے ول، امام شافعی بچپن دے یتیم ہو گئے، ایک عورت کولو دین آیا تے پتر تے 30,000 دینار لا کے امام ربی بنا دیتا۔ اپنی بیٹیوں کو دین دو، اپنی ماؤں کو دین سکھاؤ۔ حضرت یہ واقعہ میں نے پتوں کے ساتھ ایک ٹولن چاک کے ٹولن گاؤں، پروفیسر عبدالجبار شاکر صاحب فیصل مسجد کے امام ہیں، ان کے گاؤں تقریر کی، یہ موضوع میں نے ادھر بیان کیا۔ 70 سال کی مائیں اس دفعہ تقریباً 35-36 عورتیں قرآن سیکھ لیا ہے۔ 2 دفعہ انہوں نے انعام دے کے آئے ہیں، 2 دفعہ۔ وہ پورے پنڈ چ ایسی تحریک چلی کہ واقعہ 21 نایال تے سارے پنڈ دیاں مائیاں قرآن پڑھنا شروع کر۔ جدوں انہوں نے انعام دیتا نا تو انہوں نے 70 سال دے بندیاں نے آن کے انعام وصول کیتے، اور وہ مینوں بابا گلے لگ کے آندا ہے، مولوی جی بھلا ہوئے لوکاں دیاں بیویاں 50-60 سال دی عمر چ گالاں کڈ کے تے لوکاں کو لامے دوا کے بھی تہاڈی فلانی دادی نے سانو گالاں وائیاں نے تے بچے لامے دیندے نے سانو دادی نے گالاں، تسی بھلا ہوئے 70 سال چ میری بیگم نو قرآن تے لا دیتا ہے۔ 50 سال 60 سال حضرت صاحب 2 سال ہو گئے لگاتار اسی اتنے انہوں نے نام دینے، اور سارا پنڈ دی تحریک چل پئی، سارے پنڈ چ تحریک چل پئی۔ اپنی بیٹیاں نو دین دو، ہاں جتنے